الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين الصلاة والسلام على سلطان الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. جھوم جھوم کے سارے پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا امام الانبیاء والمرسلین. اکھیاں دے دیوے بال کے راواں سجا لواں، وہی اکھیاں دے دیوے بال کے راواں سجا لواں. اکھیاں دے دیوے بال کے راواں سجا لواں. ذکر رسول پاک دی محفل سجا لواں. ذکر رسول پاک دی محفل ہے فیصلہ عقل دا کہ نچنا حرام ہے. فیصلہ عقل دا کہ نچنا حرام کہندا اے عشق یار نو نچ کے منا لواں. وہی کہندا اے عشق یار نو نچ کے اور رب دا گناہگار جے کر لے نبی نو یاد
رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کوے حضور دیا میں چھڑا لواں وہی رحمت کوے حضور دیا میں جنوں عملہ تے مانے چپ روے جنوں نبی دی رحمت نازیو پڑے رحمت کوے حضور دیا میں چھڑا لواں تسی قبر چ ظہوری تو نہ کرو حجے سوال تسی قبر چ ظہوری تو نہ کرو حجے سوال پہلے تا میں حضور نو ناتا سنا لواں وہی پہلے تا میں حضور نو ناتا سنا لواں ذکر رسول پاک دی محفل سجا لواں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافعی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد میرے اسٹیج زینت باریش چمکتے دھمکتے چہرے تشریف فرمانے علماء کرام نقیب محفل ثنا خان مصطفیٰ معززین علاقہ مہمانان گرامی انتہائی واجب القدر معزز محترم سامعین کرام اجداء پاکیزہ پروگرام بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی انعقاد پذیر ہے جس دے اندر میں اور تسی حاضر ہاں اللہ رب العزت دی بارگاہ وچ دعائے ساڈے ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرما کے ساڈے ساریاں دے واسطے ذریعہ نجات بنائے میرے اسٹیج زینت تشریف فرمانے فاضل محتشم مخدوم اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد جاوید صاحب قادری اتاری دامت برکاتم القدسیہ سارے مصطفیٰ کریم علیہ السلام دے غلام حاضر ہو میں تہنوں ساریاں نو مبارکباد پیش کرنا کہ تسی اور میں آقا علیہ السلام دے ذکر دے محفل وچ حاضر ہاں رات دے ایس ویلے کوئی اپنے گھر وچ بیٹھ کے کوئی چوک بازار وچ کھڑا ہو کے تے کسی دنیا دار دا ذکر کردا ہے تو اپنے بختاں تے ناز کیوں نہ کریے کسی دنیا دار دا نہیں بلکہ اللہ دے گھر وچ بیٹھ کے تے اللہ دے یار دا پہ ذکر کرنے آ کسی بھی دنیا دار محب دے سامنے اودے محبوب دا ذکر کیتا جاوے کسی بھی دنیا دار محب دے سامنے اودے محبوب دی تعریف کیتی جاوے تے محب بڑا راضی ہوندا ہے گلاں میرے یار دی ہو رہی نے ذکر میرے محبوب دا ہو رہا ہے تعریف میرے ماہی دی ہو رہی ہے اگر دنیا دار محبوب دا ذکر کیتا جاوے تے محب راضی ہوندا ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تے میرے رسول تے بیٹھا بنان والے ورگا محب کوئی نہیں تے میرے نبی ورگا محبوب کوئی نہیں جدو ذکر ہی نبیاں دے سلطان دا تے نبیاں دے تاجدار دا کریں گے عرشاں والا خدا بھی راضی ہو جاوے گا تو سونا مصطفیٰ بھی راضی ہو جاوے گا قرآن مجید فرقان حمید 30واں پارہ آخری پارہ دی ایک آیہ مقدسہ بڑی ہی مشہور و معروف تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ فرمایا محبوب کریم علیہ السلام اسا تہاڈے ذکر نو تہاڈے واسطے بلند فرما دیتا ہے
سارے تھوڑا جا ہور بلند آواز نال بولو سبحان اللہ. یہ نہ سمجھا جائے کہ تسی محفل کروائیے تو میں حاضر ہویا اسی ذکر پہ کہنا تے اسی بلند کر رہے ہیں. نا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میں میرے رسول تو بیٹھا میرے نبی دا ذکر تے آپ اللہ نے اتنا بلند کر دیتا ہے. جیڑا جیڑا مصطفیٰ دا ذکر کردا رب اون دے ذکر بھی بلند کر دیندا ہے. رب اون دی عزت وچ اضافے فرما دیندا ہے. ورفعنا لک ذکرک جدو کونین دے واری صلی اللہ علیہ وسلم نے اپنی ظاہری حیات طیبہ دے 40 سال گزار لے. اللہ نے فرمایا وانذر عشیرتک الاقربین، فرمایا محبوب کریم علیہ الصلوۃ والسلام اپنے رشتہ داروں نو اللہ دے عذاب تو ڈراؤ. تو ہاڑے تے میرے مدنی تاجدار او کوہ صفا تے آگے صفا دی پہاڑی تے میرے آقا کھڑے ہو گئے. میرے نبی نے فرمایا یا بنی فہر یا بنی عدی لبتون قریش. میرے آقا فرما لگے اے بنو فہر والو، اے بنو عدی والو، اے قریشین دے سردارو ذرا میری گل تے سنے آجے. سارے مکی تے قریشین دوڑے دوڑے میرے نبی دی بارگاہ وچ آ گئے تے آ کے کہنے لگے محمد ابن عبداللہ سانو کیوں بلایا جے؟ بخاری دی حدیث پاک دا مفہوم ہے. میرے آقا نے فرمایا اگر میں تو ہنوں خبر دیاں کہ پہاڑ تے پیچھے لشکر ہے جڑا تہاڈے تے حملہ کرنے والا ہے، کیا میری بات کی تصدیق کرو گے؟ تے سارے کافر کہنے لگے قالوا نعم، ہاں محمد ابن عبداللہ تیری بات کی تصدیق کریں گے کیونکہ تو ہمیشہ ہی سچ بولنا ہے. تسی ہمیشہ نوجوانوں جدو میرے نبی نے اعلان نبوت فرمایا تو انہوں نے کہا جی دلیل کی؟ تو میرے نبی نے یہ نہیں فرمایا میں چاند توڑ لینا، سرکار نے یہ نہیں فرمایا میں سورج نو موڑ لینا، یہ نہیں فرمایا میں پتھروں کو کلمے پڑھا لینا، یہ نہیں فرمایا میں درختوں کول بلا لینا. کہنے لگے محمد دلیل کی ہے؟ فرمایا میں 40 سال تواڈے وچ گزارے نے کدے مینوں ویکھیا جے میں کسے نے دھوکا یا فریب کیتا ہوے؟ میری 40 سالہ زندگی تے میرا کردار تواڈے سامنے وے. میرے نبی نے اپنا کردار بطور دلیل پیش کر دیتا. فرمایا میری گزشتہ زندگی تواڈے سامنے. کہنے لگے سانو یقین ہے تو ہمیشہ ہی سچ بولنا ہے. کونین دے والی فرمان ہے کہ قولوا لا الہ الا اللہ تفلحوا، پھر تسی بھی کہہ دو اللہ تو علاوہ اور معبود کوئی نہیں، فلاح پا جاؤ گے، کامیاب ہو جاؤ گے. کافروں نوں چاہیے سی مانے جاندے. میرے نبی نوں نہ برا بھلا کہندے اپنے گھراں وچ واپس آ گئے تے سارے کافر اکٹھے ہو کے کہنے لگے بھی ہن کی کریے؟ اے محمد ابن عبداللہ نے 360 خداوند جڑلا کے تے ایک خدا دی عبادت دا اعلان کر دیتا ہے. کی کریے؟ کوئی آکھے معاذ اللہ نو مکیوں کٹ دئیے، کوئی آکھے قیدی بنا لگی تھی، ایک کہنا کہ اپا معاذ اللہ نبی دا ذکر ہی مکا دئیے. اتے قدرت دے کناں نے سنیا. اللہ حضرت رحمت اللہ علیہ فرماتے ہیں عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا. مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے اعداء تیرے. یا رسول اللہ نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. فرمایا جبریل ذرا جلدی آ تے میرے محبوب دی بارگاہ وچ قرآن لے جا. اور ظالم مکی کافر کہہ رہے نے میرے یار دا ذکر بند کرنا ہے، ہونے جا میرے یار دی بارگاہ وچ قرآن لے جا. یا اللہ کی آکھاں قرآن تلاوت کراں بھائی تھوڑی جی شفقت تسی ایتھے آ جاؤ بچے تھوڑا جہا پیچھے کر دو ادھر بھی بچے تسی گل نہیں کرنی ٹھیک ہے نا. تسی اگے بارش بھائی شہر یار آ جاؤ ایتھے آ جاؤ بسم اللہ تھوڑا جہا پیچھے کر دو سختی نال نہیں جی ڈراؤ نہ تسی پہلے نہ ڈراؤ تسی آپ ایتھے آؤ میرے سامنے آؤ. بولو بھی سبحان اللہ. میں تانوں اللہ دا قرآن تلاوت کر کے سناؤں گا. ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ. نظر نہیں لگتی گج وج کے اونچا بولو سبحان اللہ. یا اللہ جڑا سارے ہاتھ اونچا بولے سارا تو پہلے سونے مدینے دی حاضری نصیب فرما دے. ہاتھ چوک دے بولو سبحان اللہ. پروردگار نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک. اللہ نے فرمایا کملی والے آؤ
اے کافر پہ کہندے نے تہاڈا ذکر بند کر دینا ہے تہاڈا ذکر بند کر دینا ہے اللہ نے فرمایا معاذ آگ دینے نہ والے تسی دکھی نہ ہو پریشان نہ ہو فرمایا ورفعنا لک ذکرک اللہ نے فرمایا کملی والے اساں تہاڈا ذکر بلند کر دیتا ہے اساں تہاڈا ذکر بلند کر دیتا ہے اللہ نے فرمایا کافرو تسی پہ کہندے جے میرے یاد دا ذکر بند کر دینا ہے فرمایا ظالمو لگ پتا جاوے گا تسی میرے یاد دا ذکر بند کیتی جاؤ تے میں بلند کیتی جانا اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک اللہ نے فرمایا کملی والے اساں تیرا ذکر بلند کر دیتا ہے اساں تیرا ذکر بلند کر دیتا ہے عرض کیتی یا اللہ کملی والے دا ذکر کینا کو بلند کیتا ہے آواز ہی دنیا والے ہو میں اپنے یاد دا ذکر ایویں دا بلند کیتا ہے جدو کوئی شے نہیں سی ذکر میرے یار دا ہے جدو کوئی شے نہیں ہوے گی ذکر ادو بھی مدینے والے دا ہوے ورفعنا لک ذکرک علماء کرام تشریف فرما رہے رفعنا جمع متکلم فعل ماضی دسی گئے تے ماضی گزرے ہوئے زمانے نو کہندے نے اللہ نے فرمایا معاذ آگ دے نینا والے ایک کافر تے تیرا ذکر آج پہ بند کر دینے نا میں تے بڑی پہلے دا بلند کر دیتا ہے محبوبہ میں تے بڑی پہلے دا تیرا ذکر بلند کر دیتا ہے اس واجہ دے عاشق بول کے کہندا ہے ذکر نبی دا کر دیاں رہنا چنگا لگدا ہے بھائی جنوں چنگا لگدا ہے تو بلند کر کے پڑھو ذکر نبی دا ذکر نبی دا کر دیاں رہنا ذکر نبی دا سارے چلو ذکر نبی دا کر دیاں رہنا چنگا اچھا جنوں لگدا ہے اچھا پڑھے ذکر نبی دا کر دیاں رہنا چنگا لگدا ہے ایسے بہانے وہی رل مل بینا چنگا جدو آیا کریم جبریل لے کے آیا نا میرے نبی دی بارگاہ وچ حضرت قاضی ایاز مالکی رحمۃ اللہ فرماتے ہیں جبریل نے عرض کی کملی والے میں تانوں دسنا کہ اللہ نے تہاڈا ذکر کتنا بلند کیتا ہے فرمایا جبریل دسو کتنا بلند کیتا ہے تے جبریل نے عرض کی کملی والے اللہ فرما رہے اذا ذکرت ذکرت معی فرمایا معاذ آگ دے نینا والیا جتھے جتھے میں خدا دا ذکر ہوے گا نال ہی مصطفیٰ تیرا ذکر ہوے گا جتھے جتھے اللہ دا ذکر نال ہی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا ذکر کلمہ طیبہ وچ اللہ دا ذکر لا الہ الا اللہ تے نال ہی حضور دا ذکر محمد رسول اللہ اذان وچ اللہ دا ذکر نال ہی مصطفیٰ دا ذکر نماز وچ اللہ دا ذکر نال ہی کملی والے دا ذکر الغرض جتھے جتھے بھی اللہ دا ذکر نال ہی مصطفیٰ دا ذکر پر علماء نے بڑی تحقیق نال بات ثابت کی تھی کہ ایک جگہ ایسی ہے جتھے اللہ دا ذکر ہے پر نال نبی دا ذکر پتہ کیڑی جگہ جدو اسی جانور ذبح کرنے نا تے اسی پڑھنے بسم اللہ اللہ اکبر صرف اللہ دا نام لینے حضور دا ذکر نہیں کر دے صرف اللہ دا اسم مبارک لینے عرض کی دی یا اللہ کلمے وچ تیرا ذکر نال تیرے محبوب دا بھی ذکر ہے اذان چ تیرا ذکر ہے نال تیرے یار دا بھی ذکر ہے
نماز چ تیرا ذکر ہے نال کملی والے دا بھی ذکر ہے عرض کیتی یا اللہ جتھے جتھے اپنا ذکر رکھے آئی نال اپنا یار دا بھی ذکر رکھے آئی پر جدوں اسی جانور ذبح کرنے اوتھے تیرا تے ذکر ہے تیرے یار دا ذکر کوئی نہیں آواز ہی دنیا والے ہو جتھے جتھے میرا ذکر ہے نال میرے یار دا ذکر ہے پر جدوں جانور ذبح کر دے جائے اوتھے میں اپنا ذکر تے رکھے آئے اپنے محبوب دا ذکر نہیں رکھے آؤ عرض کیتی یا لکی وجائے آواز ہی دنیا والے ہوں اوتھے جانور دی جان لین دا معاملہ ہے میں اپنے محبوب دا ذکر نہیں رکھے آؤ مدینے والے دا ذکر جانا لین واسطے نہیں جانا بچان واسطے شاہی والیاں بڑھا جائے فرمائے مدینے والے دا ذکر جانا لین واسطے نہیں جانا بچان واسطے بھئی کسی دی آخری ساہ چل دیو نا کوئی مردہ بھی ہوئے تو کوئی ذکر مصطفیٰ دا ہو جائے پھر انج لگتا جی میں جان چ جان آ گئی ہے آکھی سونے نو وائے نہیں جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ آقا جے تیری نظر ہوئے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اس واچ دیا شک بول کے کہندے کر ذکر مدینے والے دا ادھے ویچ بھلائی تیری ہے ہاتھ بلند کر کے سارے پڑھو کر ذکر مدینے والے دا ادھے ویچ بھلائی سارے کہیں دیو گونج پا دیو کر ذکر مدینے والے دا ادھے ویچ بھلائی تیری ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری شرطے وے ایک وار تو ہو جا سونے دا ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی دو دن قبل حضور امیر المجاہدین حضرت علامہ خادم حسین رضوی علی رحمہ آپ دا جنازہ کیا نا تے کروڑاں لوگوں نے شرکت کی تھی تے آپ دی روح بھی کہندی ہوئے گی ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی ہاتھ چکتے بولو پھر ساری خدائی تو سا کدے غور کیتا ہے آج سارے کول گھر ہے سکون رزق ہے برکت اولاد ہے فرما برداری کی وجہ ہے ایک کوئی وجہ سے کیسے اپنے نبی تو دور پڑے چلے گئے مدینے دے تاجدار تو دور ہو گئے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اگر کہندے جنا چاہندے جے رزق تھوڑا ہوئے تے برکت بہت ہی ہوئے اولاد ہوئے تے فرما بردار ہوئے گھر ہوئے تو سکون ہوئے ایک کوئی طریقہ ہوندا ایک وار تو ہو جا سونے دا ایک وار تو ہو جا اچھا ہاتھ چکتے بولو ایک وار تو ہو جا پھر ساری خدائی تیری ہے پھر ساری خدائی حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی بلخ دے بادشاہ شکار کرنے واسطے گئے آپ دینا حبشن لونڈی تے غلامت نکرانی جڑی آپ دا بستر بچھان دیئے وہ پھلان دا بستر پہ بچھاوے پھلان دی سیج پیچھے جاوے تے لونڈی دے دلے جو خیال ہے کہ بادشاہ پتہ نہیں کتنی تو آرام تے سکون دی نیند سوندے ذرا میں دو گھڑیاں لیٹ کے تے دیکھاں گہری نیند آ گئی حضرت ابراہیم بن ادم جدو شکار تو واپس آئے نا تے آ کے دیکھا کہ میرے بستر تے نکرانی لیٹ گئے آگ بھگولا ہو گئے
حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ نگرانی نو کوڑے پہ مار دینے نگرانی نالے کوڑے کھائی جا رہی نالے مسکرائی جا رہی نالے ہس دی ہے نالے کوڑے بھی کھان دی ہے ابراہیم بن ادم حیران رہ گئے فرمان لگے میں تینوں مارنا تو بھی ہسنی ہے کہنے لگی میرے دل چ خیال آیا ہے میں تے چند گھڑیاں تھے ستیاں میری یہ سزا بنی ہے او دی کی سزا ہوے گی جڑا ساری حیاتی تھے ستا رہیا بادشاہیاں حضور دریا دے کنارے آ کے ڈیرے لا لے یہ کیڑا کوٹ ہے جی کوٹ وار دے رہنے والوں رب کعبہ دی قسم ہے کتاباں چ بڑیاں چ پڑھیا کہ بڑے بڑے نا بادشاہاں نے بادشاہی چھوڑ کے تے فقیری اختیار کیتی ہے بادشاہاں نے بادشاہی چھوڑ کے فقیری اختیار کیتی ہے پر کدے کسی فقیر دے بارے نہیں پڑھے کہ انہیں فقیری چھوڑ کے بادشاہی اختیار کیتی ہوئے کیونکہ تخت سکندری پر وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں حضرت علامہ محمد اقبال رحمت اللہ علیہ فرما دینے نگاہ فقر میں نگاہ فقر میں شان سکندری کیا ہے نگاہ فقر میں شان سکندری کیا ہے خراج کی جو گدا ہو وہ کیسری کیا ہے پائی شہر یار کتنے نے تھوڑے پنڈ سلوک بڑا یار ہے نا ہاں ایک باری ادھے بول دینے تے ایک باری او پہ ادھے بول دینے یار میں حضور دا ذکر میں 40 وچ نہیں آیا میں حضور دا میلاد وچ آیا ایڈے منہ بنا کے نا وہ ذرا خوش ہو کے تے ہاتھ چوک تے اونچا بولو سبحان اللہ سارے محبت نال بولو سبحان اللہ جندے جندے دل چ خیال ہے کہ اپنی مرضی نال آیا او زبان تے تالا لا لو تے جندا کہدا سی حضور دے بلاوے نال آیا دوویں ہاتھ چوک تے اونچا بولو سبحان اللہ ہور اونچا بولو سبحان اللہ نگاہ فقر میں شان سکندری کیا ہے فقیر دی نظر چ بادشاہ دی حیثیت حضرت خواجہ میاں میر رحمت اللہ تعالی جدو لاہور آ کے ڈیرے لائے نا داتا دی قدماں وچ داتا دی نگری وچ اورنگزیب بادشاہ دا دور ہے دوپہر دا وقت تے حضرت بابا جی آرام فرما رہے قیلولہ فرما رہے دوپہر دے وقت چند گھڑیاں آرام کرنا مصطفیٰ دی سنت ہے میرے نبی دی سنت ہے بابا جی آرام فرمانے تے اورنگزیب دا گزر ہویا تے دل چ خیال ہے کہ ایتھے ولی وسدا تے میں ولی دی زیارت کر کے جاواں ولی دی زیارت کر کے جاواں جڑی نیت ہوندی نا ولی دی زیارت دی اے بڑا کچھ دے دیندی جے حضرت علامہ عبد الرحمن صفوری رحمۃ اللہ علیہ فرماتے ہیں جدو اللہ دے نبی آدم علیہ السلام زمین تے تشریف لے کے آئے نا ایک ہرن نا آپ دی زیارت واسطے آیا تے آپ نے اس طرح ان دی پشت تے ہاتھ پھیرا تے ان دے وچوں کستوری دیاں خوشبوواں آندیاں نے جدو اپنے ہرنوں وچ واپس آئے تے کہنے لگے تیرے وچوں خوشبو کتھوں آ رہی اے ہرن کہنے لگا میں اللہ دے نبی آدم علیہ السلام دی زیارت کر گیا تے آپ نے میری پشت تے ہاتھ پھیریا اے ہرنا دا سارا اجڑ اکٹھا ہو کے تے کہنے لگا آؤ آپا بھی خوشبو لے کے آئیے جدو آئے نا آدم علیہ السلام دی بارگاہ تے آپ نے ہاتھ پھیرا تے خوشبو کوئی نہ آئی جدو واپس آئے تے کہنے لگے تیرے وچ خوشبو آئی ہاتھ آدم نے پھیریا ساڈے تے بھی ہاتھ آدم نے پھیرا تے خوشبو کیوں نہیں آئی ہرن بڑا سیانا سی کہنے لگا تسی خوشبو لین گئے سو تو میں اللہ دے نبی دی زیارت کرن واسطے گیا سا میں زیارت کرن واسطے گیا سا ان جڑی اولیاء دی زیارت ہوندی ہے نا ایک کفارہ گناہ ہوندا ہے
واللہ میں ممبر رسول تے بیٹھا اپنے پیر خانے جاؤ نا اپنے سائیں دی بارگاہ مرشد دی بارگاہ وچ کوئی پریشانی ہوئے تے مرشد پوچھے نا کی پریشانی تے آکھ حضور کچھ پریشانی نہیں میں بس زیارت واسطے آیا میں بس زیارت واسطے آیا پھر پریشانی آپ ہی حل ہو جاوے گی ہن اے اورنگزیب دے دل وچ خیال ہے اللہ دا ولی تے میں زیارت کر کے جاواں دوپہر دا وقت ہے حضرت بابا جی میاں میر رحمت اللہ علیہ اندر آرام فرما رہے اپنے حجرہ پاک وچ باہر نا ایک درویش بیٹھا ہے دربان بیٹھا ہے تے جدوں اورنگزیب آیا نا تے آ کے کہنے لگا جی میں بابا جی دی زیارت کرنی ہے ملاقات کرنی ہے ملنا ہے تے درویش کہنے لگا بابا جی نہیں مل سکتے بابا جی تے آرام فرما رہے ہیں بابا جی آرام فرما رہے ہیں بھی پنڈ دے چودھری دا پتر ہوئے تے نہیں مانتے جڑا ہووی وقت دا بادشاہ غصہ آ گیا بابا جی مینوں نہیں ملے کاغذ تے قلم منگوا کے نے ایک فارسی تے جملہ لکھیا ہے اوتے لکھدا درے درویش را دربان اباید ولی دے بوئے تے پہرےدار نہیں ہونا چاہیے ولی دے بوئے تے درویش نہیں ہونا چاہیے اورنگزیب واپس ہونے تے درویش پریشان ہو گیا بابا جی نے تے میری چھٹی کرا دینی ہے میری چھٹی کرا دینی ہے ادھر بابا جی سرکار نا حضرت خواجہ میاں میر رحمت اللہ علیہ اپنے حجرے وچوں باہر آئے درویش نو پریشان ویکھیا فرمان لگے بھی خیر ہے کیوں پریشان ہے کہندا حضور اورنگزیب بادشاہ آیا سی کہندا میں ملنا ہے تے میں آکھیا بابا جی تے آرام فرما رہے نے نہیں مل سکدے اے لکھتے دے گیا ہے درے درویش را دربان اباید ولی دے بوئے تے پہرے دار تے دربان نہیں ہونا چاہیے بابا جی فرمان لگے ذرا جلدی کر کاغذ تے قلم لیا اندا ذرا جواب دے بابا جی نے ایک جملہ لکھ دیتا فرمایا جا دے کے آ درویش میں آوازاں مار دے اورنگزیب ذرا ٹھہر جاؤ بادشاہ کہنے لگا پہلے بابا جی نہیں ملے ہن اساں بھی نہیں ملنا پہلے بابا جی دا ویلا نہیں ہن ساڈا بھی ٹائم نہیں اسی نہیں مل سکدے درویش کہن لگا بابا جی نے ملنا نہیں جڑا تسی جملہ لکھیا ہوئے بابا جی نے اوندا جواب بھیجیا ہے اورنگزیب ٹھہر گیا اورنگزیب نے لکھیا سی درے درویش را دربان اباید ولی دے بوئے تے پہرے دار نہیں ہونا چاہیے تے بابا جی نے لکھیا باباید تا سگے دنیا نہ آید فرمایا چلیا پہرے دار تا بٹھایا ہے کوئی دنیا دا کتا اندر داخل نہ آیا باباید تا سگے دنیا نہ آید فرمایا اس واسطے پہرے دار بٹھایا کوئی دنیا دا کتا اندر داخل نہ ہو جائے داخل نہ ہو جائے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تسی اکبر دی قبر تے لعنتاں برس رہیاں تے میرے مجدد پاک دی قبر انور تے آ جاؤ اقبال نے فرمایا نا حاضر ہوا میں شیخ مجدد کی لاحد پر وہ خاک کے ہے زیر فلک مطلع انوار اے ولیاں دے بوئے تے ایویں رونقاں ہوندیاں نے تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے جنہ عشق وہی نمازاں پڑھیاں او کدے نہیں مردے ولیاں دے درباراں یوں تے آویکھ لگی وے بل عرض کر رہا سا نگاہ فقر میں شان سکندری کیا ہے حضرت ابراہیم بن ادم نے بادشاہیاں چھڑیاں تخت و تاج چھڑے آ کے نا دریا دے کنارے ڈیرے لا لے دریا دے کنارے ڈیرے لا لے تو سوئی دے نال نا اپنی گدڑی آپ ہی پیسیندے نے ایک دن وزیر سیر کردا کردا ادھر آ گیا تے ویکھیا نا ابراہیم اپنی گدڑی سوئی دے نال آپ ہی سی رہے تے وزیر کہنے لگا ابراہیم او کڈا چنگا ویلا سی تو حاکم سین تے سارے محکوم سن سارے تیرے آنکھیں لگ دے سن ہن ایتھے سوئی دے نال اپنی گدڑی آپ ہی پیسینا ہے حضرت ابراہیم نے نہ سنیا تے او سوئی دریا دے وچ سٹ دتی وزیر کہنے لگا ابراہیم ایک بیوقوفی کیتی ہے بادشاہیاں چھڈیاں نے دوسری بیوقوفی کیتی ہے کو سوئی تیرے کول تو دریا چ سٹ دتی
حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ نے دریا والا چہرہ کیتا فرمان لگے دریا دی مچھلیوں ذرا میری سوئی دے لے آیا میری سوئی دے لے آیا جے دریا دیاں مچھلیاں اپنے منہ وچ سونے دی سوئی لے کے آ گئیاں ابراہیم بن ادم فرمان لگے سونا تے بڑا پیچھے چھڑے آیا وا مینوں تے لوہے دی سوئی چاہیے ایک مچھلی اپنے منہ وچ لوہے دی سوئی لے کے آ گئی ابراہیم نے اپنی سوئی لے لئی وزیر بڑا حیران ہے لگا ابراہیم اے دریا دے جانور کدوں دے تیرے آنکھیں لگ دے نے آپ دیاں کامجی اتھروئی آگے فرمان لگے چلے آ جدو تو ساری کائنات چھوڑ کے میں یار دا ہو گیا ساری کائنات میری ہو گئی کر ذکر مدینے والے دا اے دے وچ بھلائی تیری ہے ایک وار تو ہوڑا سونے دا پھر ساری خدائی اچھا بولو پھر ساری خدائی ابھی ایتھے میں انہاں دا ہن ذکر چھیڑ دے حضور غوث پاک جو کہ بڑی 11ویں شریف دا مہینہ ہے حضور غوث سمدانی شہباز لا مکانی قندیل نورانی حضرت الشیخ سید عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ جنہ سارا خاندانی ولیاں دا ہوئے اچھا بولو یار سبحان اللہ بھئی ایک بار تو ہو نا سونے دا پھر ساری خدائی اچھا بولو پھر ساری خدائی ہاتھ چکتے دسو پھر ساری خدائی جڑے میرے نبی دے ہوگا نا پھر خدائی انہوں دی کیویں پر گئی کون حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں مشرق وچ بیٹھا ہوں تو میرا مرید میرا غلام مغرب وچ ہوئے نا فرماتے ہیں بے ستر ہو جائے فرماتے ہیں میں آکے پردے ڈال دینا میں نو خبر ہو جاتی گانے بھئی ایک بار تو ہو نا سونے دا پھر ساری خدائی اچھا بولو پھر ساری خدائی حضور غوث پاک رضی اللہ عنہ آپ دینا مریدین فرماتے ہیں نا آپ تشریف فرما آپ نے وضو فرمایا 2 رکعت نماز نفل ادا کیتے تے اچانک نا اپنی اپنی جتیاں مبارکہ کھڑامہ مبارکہ نا ہوا وچ چلا دیتیاں آپ دے مریدین فرماتے ہیں اسی ہوا وچ جاندیاں تے نظر آئیاں پر واپس آندیاں نظر نہیں آئیاں ایک قافلہ نا آپ دی بارگاہ وچ آیا انہاں بڑے سارے تحائف پیش کیتے تے وچ حضور غوث پاک دے نالین آپ دے کھڑامہ مبارکہ جتیاں مبارکہ بھی پیش کر دیتی مرید بڑے حیران ہوئے کہ تے چند دیر پہلے حضور غوث پاک نے ہوا وچ دائیاں سی تے ان کول کیویں آ گئیاں سرکار غوث پاک نے پوچھن دی ضرورت نہ ہوئی آپ مرید نے ان کافرے والے دے کول آئے تے آ کے فرمان لگے سرکار غوث پاک دی جوتے مبارک تہاڈے کول کیویں آئے قافلے والے کہنے لگے اسی سامان تجارت لے کے تے بغداد والا آ رہے رستے وچ جنگل آیا تے رات پہ گئی تے قافلے والے کہنے لگے جدو رات جنگل وچ بسر کرے تے اچانک قافلے تے لوگوں نے ڈاکواں نے لوٹنا شروع کر دیتا جدو آگے نا ساڈی واری پھر سانو ہور کچھ نہ سوجیا بغداد دے تاجدار دی یاد آ گئی بے مرشدہ چپ رہے تے مرشد والا ہاتھ چکتے اچھا بولے سبحان اللہ گج بج کے سارے بولو سبحان اللہ ہور اچھا بولو سبحان اللہ قافلے والے کہنے کہ پھر سانو میراں دی یاد آ گئی اساں منہ بغداد والا کیتا مدد دی آواز ماری مریدین کہنے لگے تو ساں کی آواز ماری تے قافلے والے کہنے کہ اسیں آوازاں مارنے سن فریاد پیرا دیا پیرا تے میں عرض سناواں کہ نو ہوا تیرے جیا مینو ہور نہ کوئی تے میرے جیاں لکھ تینو پھول نہ کاغذ اے بدیاں والے
در تو دھکنا مینو ہوں جے میں وچ ایڈ گناہ نہ ہوندے باہو دسو تسی بخشے دے کے نو قافلے والے کہن لگے اسی بغداد وال منہ کیتا رو کے کہنے سونے اجی اوکھا ویلا آگے آئی ساڑی مدد لیا جا ساڑی مدد لیا جاؤ کافرے والے کہن لگے اچانک ہوا دے اندر حضور غوث پاک دے کھڑا مبارکہ جتیاں مبارکہ ہوا دے وچ اڑ دیاں آئیاں آگے ڈاکوں دے سیران وچ وجیاں ساڑا سامان چھوڑ کے دوڑ گئے کہن لگے انہاں نو کچھ نہ آکھے آجے انہاں دے پیچھے کوئی جوندہ ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا مرشد کامل ہووے مرید صادق ہووے پھر اوکھے ویلے اپنے مرشد نو آواز ماریے مرشد آ جاندا مرشد مدد لئی سیکوں تے میرا مرشد وسے تے مینوں وچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جڑا لوں لوں وچ وسے ہو تے جڑا مرشد حضور غوث پاک ورگا ہوئے اچھا بولو یار سبحان اللہ ہاتھ چکتے بولو سبحان اللہ جدو حضور غوث پاک دی ولادت وقت ہے نا تے آپ دے والد گرامی حضرت ابو صالح موسیٰ جنگی دوست علی رحمہ فرماتے نے رات خواب وچ مصطفیٰ کریم تشریف لے کے آئے نال چارے یار تے دیگر صحابہ بھی نے تے اولیاء دی جماعت لئیے تے میرے آقا کے فرما لگے ابو صالح موسیٰ پترہ تینوں مبارک ہوئے جڑا بیٹا تیرے گھر پیدا ہون والا ہے نا ان دی ولیاں وچ ایویں شان ہوئے گی جویں میں محمد دی نبیاں وچ شان ہے غوث اعظم درمیان اولیاء چون محمد درمیان انبیاء حضور غوث پاک ولیاں وچ ایویں سجدے نے سرکار غوث پاک میراں ولیاں وچ ایویں سجدے نے جویں کملی والا نبیاں وچ سجدے ہے جویں میرے آقا نبیاں وچ سجدے نے سلمانو حسنی میں سید حسینی میں سید کون حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آدھی نے چھوٹی جی عمر مبارک توجہ ہے چھوٹے چھوٹے نا بچے آپ دے کول آ گئے جیلان محلہ تے آکے کہنے لگے عبدالقادر آپ کھیلن چلیے فرمانا کہ میں کوئی کھیڈن واسطے آیا بچے نے اصرار کی طرح فرمان لگے پھر کھیل میری مرضی دی ہوئے گی کہنے لگے عبدالقادر جی میں آنکھیں کو اومیں کریں گے فرمایا میں آنکھاں گا لا الہ الا اللہ تو سو سارے کہنا محمد رسول اللہ گلیاں میں جو چھوٹے چھوٹے بچیں دے نال آپ مصطفیٰ دے کلمہ شریف دیاں صدامہ بلند کر رہے تے جو دو بچے تھک گئے نا کہنے لگے عبدالقادر ہن بس کریے مسکرا کے فرمان لگے بس کر دیو تھوڑی کھیڈ ہوگی تے میرے نانے دے دین دی تبلیغ ہو گئی ہے بھی جڑا ہوئی محی الدین دین نو زندہ کرنے والا فرما دینے میں ایک دن بازار چاہ رہے تھے کہ ایک بزرگ بڑے کمزور تھے میں آواز ہے کہ کہنے لگے عبدالقادر ذرا میری مدد تے کر میں سہارا تے دے فرما دینے جو ہی میں سہارا دیتے تو بالکل انجی میں تندرست توانا ہو گئے میں پوچھا تسی کون ہو تے کہنے لگا عبدالقادر میں تیرے نانے دا دین ہاں میں تیرے نانے دا دین ہاں میں بڑا کمزور پہ گیا سا ہون تو میں نو سہارا دے دیتا ہے قریب المرگ سا تے تو میں نو سہارا دے کے زندہ کر دیتا ہے آپ دا لقب ہو گیا محی الدین دین کو زندہ کرنے والا محی الدین آپ دا لقب پاک گیا حاضرین محتشم او حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جدو پھر چھوٹی جی عمر ہے نا تے نانے دے دین دی تعلیم حاصل کرنے واسطے بغداد جان لگے
ماں کو ام الخیر فاطمہ رحمت اللہ تعالی علیہا کو اجازت لئی اما جی اجازت میں نانے دا دین پڑھ کے آواں ماں نے سینے لا لیا ماں نے سینے لا لیا اج پتر پردیس جاوے نا بیرون ملک جاوے تے ماں رو کے کہندی وے پترا مینوں بھولی نا پترا مینوں فون کردا رہی پترا مینوں یاد رکھنا ہے اج حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بغداد جان لگے ماں نے سینے لا لیا اے نہیں فرمایا پترا مینوں یاد رکھنا ہی اے نہیں فرمایا پترا مینوں اپنے حوال دسدا رہی ماں نے سینے لا لیا منہ متھا چومیا فرمان لگی عبد القادر پترا جاندی وار ماں دی نصیحت پلے بن لے عرض کیتی امی جان حکم ہووے ماں کہن لگی وے پترا وے یاد رکھی کدے جھوٹ نہ بولی اج بچہ چھوٹا ہوئے نا تو جھوٹ بول دے وے تو باپ بڑا خوش ہونا میرا پتر بڑا تیز بن گیا میرے پتر نو سمجھ آ گئی ہے پر جدو وہی پتر بڑا ہو کے تے باپ دی نافرمانی کردا تے اگوں اونچا بولدا نا پھر باپ سر پھڑ کے روندا ہے کاش میں اودوں تربیت کردا جدوں نے پہلا جھوٹ بولیا سی اودوں میں اپنے پتر دی تربیت کر دیندا کہ بیٹا جھوٹ نہیں بولی دا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اگر چاہتے جے نا اولاد تواڈے آنکھیں لگے پھر اج میرے نبی دی آنکھیں لگ جاؤ مصطفیٰ دی آنکھیں لگ جو میرے آقا نے فرمایا اپنی اولاد کو تین چیزیں سکھاؤ کملی والا کی میرے کریم نے فرمایا میری محبت سکھاؤ میری آل دی محبت سکھاؤ تے تیسرا میرے نبی نے فرمایا قرآن دی تعلیم دیو قرآن دی تعلیم بھئی نوجوان تشریف فرما جے پڑھے لکھے کوئی پاکستان میں کوئی پوری دنیا میں کوئی ایویں دا سکول کوئی کالج کوئی ادارہ کوئی یونیورسٹی ہے کہ تعلیم بیٹا حاصل کرے تے ڈگری باپ نوں دے دتی جاوے کوئی ایویں دا ادارہ ہے نظر ایم بی بی ایس پتر کرے تے ڈاکٹر دی ڈگری باپ نوں دے دتی جاوے ایل ایل بی بیٹا کرے تے وکالت دی ڈگری باپ نوں دتی جاوے ایسا کوئی ادارہ پر ایک مدینے دی یونیورسٹی ہے جتھے میرے نبی نے فرمایا قرآن حفظ تے پتر کردا ہے پر نورانی تاج اللہ ماپیاں دے سر تے سجا دیندا ہے میرے آقا نے فرمایا اپنی اولاد نو قرآن دی تعلیم دیو قرآن دی تعلیم دیو خیرکم من تعلم القرآن وعلم حضرت سیدنا عثمان ابن عفان رضی اللہ عنہ راوی نے فرماتے ہیں میرے نبی نے فرمایا تواڈے سرم چ بہتر ہوے جڑا قرآن سکھاندا ہے قرآن سکھاون والا سکھان والا بہترین ہے ماں نے سینے لایا فرمایا پترا جھوٹ نہ بولی عرض کیتی اماں میں وعدہ کرنا کدے جھوٹ نہیں بولاں گا قافلہ جا رہے تے رستے چ نا ڈاکو نے قافلہ لوٹنا شروع کر دیتا تے آپ دی ماں دے کول نا اس ویلے 80 دینار سن 40 دینار نا آپ دی بغل چ سی دتے تے 40 دینار آپ دے بھائی واسطے رکھ لے تے جدوں پتر نو اللہ دے سپرد کیتا نا پترا کدے جھوٹ اونچا بولو پترا کدے جھوٹ نہ بولی پترا کدے جھوٹ نہ بولی جھوٹ نہ بولی جھوٹ اتنی بڑی بیماری ہے کہ صحابی آیا نا پھر نبی دی کلمہ پڑھیا عرض کیتی کملی والا میں گناہ بڑے کرنا تے میں سارے گناہ ایویں نہیں چھڑ سکدا ایک ایک کر کے چھڈاں گا میرے کریم نے فرمایا چل ٹھیک ہے تو نہ چھڑ تو صرف جھوٹ چھڑ دے جھوٹ نہ بولی جدوں صحابی آیا نا تے دل کیتا میں گناہ وال مائل ہویا تے دل وچ خیال آیا جے میں گناہ تے کر لواں تے حضور دی بارگاہ چ جاواں گا تے میرے آقا نے فرمایا گناہ کیتے تے میں جھوٹ بولیا تے جھوٹ دا تے وعدہ کیتا ہے تے جب میں سچ بولاں یا رسول اللہ گناہ کیتا ہے پھر شرمندہ ہوواں گا نہیں یار گناہ نہیں کرنا دوسرے گناہ وال دل مائل ہویا نا جدوں تے دل چ خیال آیا حضور نو جھوٹ بولاں گا تے وعدہ خلافی ہوئے گی تے جے سچ بولاں گا تے شرمندہ ہوواں گا گناہ کر کے آیا ایک جھوٹ چھڈیا تے سارے گناہ ہی چھوٹ گئے ایک جھوٹ چھوڑیا تے سارے گناہوں تو جان چھوٹ گئی سلمانو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نا ڈاکو نے لٹنا شروع کر دیتا ایک ڈاکو نے حضور غوث پاک دے کول آیا آگے کہنے لگا پترا دس تیرے کول کی ہے حضور غوث پاک فرمان لگے میرے کول 40 دینار نے
انہیں مذاق سمجھے اگے ٹر گیا ایک ہور ڈاکو آیا آ کے کہنے لگا پترا تیرے کل کی ہے فرما لگے 40 دینار نے انہیں بھی مذاق سمجھیا جدو سارے کافر لٹ لیا ڈاکوان دا سردار کہنے لگا کوئی رہت نہیں کیا اے ڈاکو کہنے لگے ایک بچہ ہے وہ کہندا 40 دینار نے سانو تے جھوٹ لگدا ہے پر اون دے چہرے والے ویکھیے اون دا چہرہ جھوٹیاں والا نہیں لگدا ڈاکوان دا سردار چلیا حضور غوث پاک دے کول آیا آ کے کہنے لگا بچیا دس تیرے کول کی ہے فرما لگے 40 دینار نے کہنے لگا کتھے نے آپ نے کٹ کے سامنے رکھ دیتے ڈاکوان دا سردار حیران کہنے لگا بچیا اپنا مال چھپان واسطے تو جھوٹ کیوں نہیں بولے اکھاں وچ اتھرو آ گئے فرما لگے میں جھوٹ کیویں بولدا میری ماں نے منع کیتا میری ماں نے منع کیتا ہے میں جھوٹ کیویں بولدا میں ماں دا نام فرمان بنا سانا سی ڈاکوان دے سردار دیاں چیخاں نکل گئیاں رو کے کہندا یا اللہ اے چھوٹا جا بچہ ہے ماں دی نام فرمانی نہیں کردا مینوں تے عمر گزر گئی ہے میں تیریاں پہ نام فرمانیاں کرنا وا یا اللہ معافی دے دے میرے غوث دی اکو نظر پہ گئی پہلے ڈاکوان دا سردار ہے ہن وقت کتب بنا دیتا نظر پئی میرے غوث دی نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی اس واسطے عاشق بول کے کہندا ہے مدینے کے گدا دیکھے ہیں دنیا کے امام اکثر مدینے کے گدا دیکھے ہیں دنیا کے امام اکثر تقدیریں بدل دیتے ہیں محمد کے غلام اکثر اکو میرے غوث دی نظر پئی کتب بنا دیتا زمانے دا مسلمانوں ایویں کسی کامل دی نظر چاہ جاؤ کسی کامل دی نظر چاہ جاؤ اج تک اگر مرشد نہیں نہ پکڑیا کسی کامل دے ہاتھ وچ اپنا ہاتھ دے دیو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جی اسی اپنے مال دا پہرے دار رکھنے نا جڑا کامل مرشد ہے نا یہ ساڈے ایمان دا پہرے دار ہوندا ہے میں تحدیث نعمت واسطے اکثر عرض کرنا میری عمر چھوٹی ہے پر میرے بابے سائیں چورے والے دی مہربانی ہے سائیں دی مہربانی ہے میرے بابے دا کرم ہے میاں صاحب نے فرمایا سی نے جیڑیاں گڈیاں آپے اڈیاں او کدے نہ چڑھن اونچائیاں تے اوہی گڈیاں چنگیاں اڈیاں جیڑیاں سائیاں آپ اڈائیاں کسے سائیں دی نظر سولی پہ جائے نا تے کم بن جاندا جے میرے بابے چورے والے دی مہربانی سائیں دی نظر ہے سائیں دی نظر دا کمال ہے کسے دی نظر چاہ جاؤ کسے دی نظر چاہ جاؤ آئیے ابھی آخری بات عرض کراں اجازت چاہواں ایک دن حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ منبر تے تشریف فرمانے تے جمعے دا خطبہ ارشاد فرما رہے تے جویں اے ساڈی مسجد دا ستون ہے نا ایویں مسجد دا ستون ہے تے آپ دا ایک مرید بڑا خاص حضرت علی بن حیتی رحمت اللہ تعالی علیہ اس طرح نا اس ستون دے نال ٹیک لگا کے بیٹھے تے سو گئے بھئی بڑی حیرانگی دی بات نہیں کہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جدو واز ختم ہوتا ہے نا تے بڑے بڑے لوگاں دے وچوں جنازے اٹھ دے نے خوف خدا اتنا طاری ہوندے لوگاں دی جان نکل جاندی ہے تے جندا واز سن کے لوگاں دی جان نکل جائے
اس حضور غوث پاک دے واہ دے درمیان اگر کوئی سو جاوے، بات سوچنا لیے نا آپ دا مرید ہے اس طرح آپ خطبہ ارشاد فرماتے سامنے جی میں ستونے نا ٹیک لگائی تھی آپ دا مرید حضرت علی بن حتی سو گئے، آپ نا ممبر تو نیچے تشریف لگیا ان دے سامنے جا کے اس طرح ہاتھ بن کے کھڑے ہو گئے، مرید دے سامنے کھڑے، اچانک نا حضرت علی بن حتی رحمۃ اللہ علیہ دی آنکھ کھل گئی تے کہنے لگا حضور جی میں تسی کھڑے جے ایویں تے غلام اپنے آقا دے سامنے کھڑا ہوندا ہے، مرید اپنے مرشد دے سامنے کھڑا ہوندا ہے، حضور تسی ایویں کیوں کھڑے جے؟ حضور غوث پاک رحمۃ اللہ علیہ فرمان لگے علی بن حتی سجید سی خواب وچ کی پیا ویکھدا سیں، عرض کیتی سونیا میری اکھ سو گئی مقدر جاگ پے، کملی والے دی دید ہو گئی، میں کملی والے دی دید پیا کرتا ہوں، حضور غوث پاک فرمان لگے علی بن حتی میں ہاتھ بن کے تیرے سامنے نہیں کھڑا ہوں، میں اپنے نانے دے سامنے کھڑا تھا، تو خواب وچ دید پیا کردا سے میں جاگ دیاں دید پیا کردا، جاگدا پیا زیارت کردا سا، سفنے اندر میرا ماہی ملیا کہ میں گل وچ پا لیاں باواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے پھر وچھڑ نہ جاواں، تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے اجڑی جھوک وسا دے میری تے موڑ میرے ول واگاں ایک واری جے میرے خواب چ آویں تے میں ساری عمر نہ جاگاں، جیندے تے میرے آقا کریم مہربانی فرما دیں، نوجوانوں بڑی محبت نال تسی میرے نبی دے میلاد شریف دا اہتمام کیتا ہے، تسی سارے حاضر ہو، میں حاضر ہویا، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہجے تے 12 بجے نے نا، اگر 1 بجے تک 2 بجے تک 3 بجے تک اس محفل کر لگے نا تے صبح اٹھ کے فجر دی نماز نہ پڑھیے تے ساری محفل دا مقصد پورا نہیں جی ہوندا، جس نبی دا میلاد منانے تے نعرے لانے نا اس محبوب دا اپنے تے رنگ چڑھا لگے، غلامی رسول میں موت قبول دے سی نعرے بڑے ٹل را کے لانے سانو دسنا نہ پوے بن جائیے ایویں دے چہرے تے سنت مصطفیٰ دا رنگ سجا لئیے، لباس اپنے سونے نبی ورگا بنا لئیے، غیران دے رنگ اتار کے تے رنگ حضور دی سیرت طیبہ دا چڑھا لئیے، پھر اسی دوروں آتے ہوں گے تے لوگ اشارے کر کے کہیں گے او ویکھو کملی والے دا غلام پہ لگا دا جے، نبی دا غلام پہ لگا دا جے، اس محبوب دا رنگ چڑھا لو۔ مینوں احباب نے فرمایا کہ عظمت والدہ ایک چیز پھر سنو جی، چلو میں سنا دینا بس بھی میں عرض کر کے 2-4 منٹ اجازت چاہ رہا ہوں۔ حدیث پاک چاہتا ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نظر پہ قبیلہ بنو کلب دا سردار تے بڑے ہی سونے نام دحیہ ہے کلمہ نہیں سی پڑھیا، جدو کلمہ پڑھیا نا حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرما دے نے جبریل جدو انسانی شکل چ حضور دی بارگاہ چاندے نے نا تے چہرہ دحیہ قلبی والا لا کے آوے نے، ایڈے سونے سن، میرے آقا دی نظر پہ عرض کیتی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ وچ سارن واسطے بنائے، اینو محمد دا غلام ہی بنا دینا، میرے آقا نے تبلیغ پیش فرمائی، مصطفیٰ دا طریقہ تبلیغ ہے کہ حضور جڑا قبیلے دا سردار ہے نا انہوں تبلیغ فرما دے سن، سردار نے کلمہ پڑھ لیا تو باقی لوگ آپ ہی کلمہ پڑھ لیں گے، اپنے قبیلے دے سردار نے فجر دی نماز تو بعد نا میرے نبی دی بارگاہ وچ آئے رب کعبہ دی قسم کتاب وچ پڑھے، میرے آقا اٹھ کے کھڑے ہو گئے، اپنی چادر بچھا دیتی، فرمایا ایتھے بیٹھ جا، پتہ چلے جن رب عزت دے اون دی عزت کرنی چاہیے، جن رب عزت دے اون دی عزت کرنی چاہیے، میرے آقا عزتاں پہ دیندے نے، دہی ہاتھ جوڑ کے کہندے کملی والے میری اینی اوقات نہیں میں تھوڑی جگہ تے بیٹھا، بڑے نا ادب دے نال میرے نبی دے سامنے بیٹھ گئے، میرے آقا نے جدو کلمہ پڑھایا نا اکھاں وچ اتھرو آ گئے، کون ہے والی صلی اللہ علیہ وسلم فرمایا کہ رونا کیوں ہے؟ عرض کیتی کملی والے اپنے قبیلے دا سردار ہاں
تے اپنے قبیلے دیاں 70 بچیاں نوں میں زندہ دفن کیتا ہے. انہاں گناہگار پتہ نہیں رب معاف کرے یا نہ کرے. تے ادھر جبریل آ گئے تے آ کے عرض کیتی کملی والے اللہ فرما رہا ہے اپنے غلام نو آکھو پچھلے گناہاں دی معافی ہے تے اگوں نہ کرے. پچھلے دی معافی کے حضرت تحیہ پھر روئی جا رہا ہے. کون ہے والی صلی اللہ علیہ وسلم فرما لگے دہیا کیوں پہ رونا ہوئے. عرض کی کملی والے آؤ اے تے قبیلے دے بیٹیاں دی بات ہے. میرے گھر بھی اللہ نے بیٹی عطا فرمائی. کملی والے آ میں لوگاں دے سامنے نہیں جاتا. لوگاں نے تانے دینے نے لوگاں نے مینے مارنے نے اند کرتی پیدا ہوئی ہے. عرض کہتا کملی والے میں لوگوں دے سامنے نہیں جاندہ ہوں. اپنے چہرہ چھپا کے اپنے گھر بیٹھا ہوں. میرے دل چ خیال ہے بیٹی نو دفن کر کے آ جاؤں. پھر خیال آتا ہے ہجے دفن نہیں کرنا اے ذرا بڑی ہو جائے پھر دفن کراؤ گا. اینو پتہ دے لگے میرے گھر وچ پیدا کیوں ہوئی ہے. عرض کہتا کملی والے جدو میری بیٹی بڑی ہو گئی اپنی بیٹی نو نہ لے کے جنگلاں والے جا رہے ہوں. میری بیٹی بڑا پیار کر دی ہے مینوں بابا بابا کہندی ہے. میں اگوں بول دئی نہیں اپنی بیٹی نو جواب ہی نہیں دیندا ہوں. کملی والے آؤ جدو بیٹی نو نہ لے کے جنگلاں وچ آیا ہوں اپنی بیٹی دی قبر پہ کھودنا ہوں. جدو قبر تیار ہوئی اپنی بیٹی نو قریب بلایا میں وچ دھکا دے دیتا ہوں. میری بیٹی دیاں چیخاں نکل گئیاں. رو کے کہنے لگی بابا وے مینوں ماری نا. بابا کہڑے جرمہ دی سزا پیا دینا ہے وے میرا قصور کی ہے مینوں ماری نا. عرض کی دی کملی والے ترس نہیں آیا. بچی رو رو کے ترلے لیندی ہے مینوں رحم نہیں آتا. کملی والے ہتھی قتل کر کے آ گیا ہتھی دفن کر کے آ گیا. اج رات ویلے اپنے بستر تے لیٹنا میری اکھ وچ نیند نہیں آتی. اپنی بیٹی دیاں یاداں آندیاں نے ہوندیاں بابا بابا دیاں آوازاں آندیاں نے. صحابہ بھی روئی جا رہے میرے آقا بھی روئی جا رہے. میرے آقا نے فرمایا دنیا والیوں الوالد نعمت والبنت رحمہ. میرے آقا نے فرمایا لوگوں پتر نعمتیوں دینے تیاں رب دی رحمتیوں دیاں نے. پتر نعمتیوں دینے تیاں رحمتیوں دیاں نے. کوٹوار دے رہنے والے ہو کدے غور کرے آجے باپ دے جوان 5 پتر ہون دی بیٹی کوئی نہیں ہوئے. باپ بھی کما دے ہوئے پتر بھی کما دے ہون. پھر بھی باپ کہندہ لوگوں کمانے تے بڑا پر پتہ نہیں پیسہ کدھر جاندہ ہوئے. کدے غور کرے آجے باپ مزدوری کر دے ہوئے ہوندہ پتر کوئی نہیں ہوئے. ہوندیاں 5 بیٹیاں ہون او مزدور سر اچھا کر کے کہندہ لوگوں کرنا تے مزدوریاں پر پتہ نہیں برکت کتھوں آ جاندی ہے. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا برکت ہور کدھروں نہیں آندی. تیرے گھر وچ بہن ہے تیرے گھر وچ بیٹی ہے انہاں دی وجہ تو اللہ دی رحمت نزول ہوندا ہے. میرے آقا نے فرمایا صحابہ جنہوں اللہ 2 یا 3 یا 4 بیٹیاں دے وے او محمد دی سنت سمجھ گئے اپنی بیٹی نال پیار کرے اپنی بیٹی دی اچھی تربیت کرے. تو بیٹی جوان ہو جائے او دا نکاح کر کے رخصت کر دے وے. میرے آقا نے فرمایا صحابہ او بیٹی نال پیار کرنے والا بیٹی دی اچھی تربیت کرنے والا کل قیامت دے دیاڑے محمد اینا قریب ہوے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلیوں دی. کملی والے تیری عظمت و صدقے جاوا تیری عظمت و صدقے جاوا. روندیاں تیاں نو عزت دین والے روندیاں تیاں دی قدر ودھان والے. اج بھی او ویلا نہیں آ گیا جن گھر بیٹا پیدا ہوئے لوگ مبارکاں دیندے نے. جن گھر بیٹی پیدا ہوئے باپ دا چہرہ بگڑ جاندا ہے
پر نہ حاتم تائی دی بیٹی قیدن بن کے میرے نبی دی بارگاہ چاہیے تے سر تے کپڑا کوئی نہیں. مصطفیٰ نے اپنی کالی کملی اتار کے تے سر تے دے دیتی. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ عنہ کہنے لگے کملی والے تے کافر دی بیٹی تے سر پہ کج دے جے. میرے آقا تڑپ گئے. فرما کی ہوئے جے کافر دی بیٹی ہے تو کسی دی بیٹی ہے نا. جی میں محمد اپنی بیٹی فاطمہ دا سر ننگا نہیں ویکھ سکدا, میں گھراں دی تیاں دے بھی سر ننگے نہیں ویکھ سکدا. اس وک دی وکاندی عورت نو دفن ہوندی نو میرے نبی نے دے سر تے غیرت دی چادر دے کے تے گھر دی ملکہ بنا دیتا. اس بات تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے تھیاں لئی پردیس وے باپ لے پتراں لئی جاگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا اتیاں دیاں تقدیراں جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی. عربی سلطان آیا تے اچھیاں نیویاں دے سونا فرق مٹان آیا. گل مکدی اے گے ابو لہب دا رنگ گورا مالدار مکے دے چودھری تے سردار حسبن اسمہ نبی ورگا پر ہے دوزخی. بلال دا رنگ بھی کالا خاندانی غلام ہے, اون دا رنگ کالا ہے پر دل وچ کملی والا ہے. سائیاں نے او کعبے دی چھت چڑھا دیتا, نہ او مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے. اللہ والے جے ویکھن تاں دل ویکھ دے. حدیث پاک چاہتا میرے نبی نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم واموالکم ولکن ينظر الى قلوبکم واعمالکم. میرے نبی نے فرمایا رب تواڈے چہرے نہیں ویکھدا, رب تواڈے مال نہیں ویکھدا. کملی والے رب کی ویکھدا؟ فرمایا رب تواڈے دل ویکھدا تے رب تواڈے عمل ویکھدا ہے. جیسے چہرے تے دنیا داراں دی نظر پندی سی بڑا سجا کے تے سونا کر کے رکھنے اپنے دل ول کدے دھیان نہیں دیتے جنے تے سارے سونے خدا دی نظر پیندی ہے. حضرت اقبال نے فرمایا سی در دل مسلم مقام مصطفیٰ است. فرماتے نے لوگوں جڑا محمد دل میرے نبی دے رہن دی جگہ ہے. کسی نے نا حضور غوث پاک کو پوچھے حضور رب کتھے ملدا ہے تے رو کے فرمانا کہ رب ٹوٹے ہوئے دلاں وچ ملدا ہے, شکستہ دلاں وچ ملدا ہے. مسلمانوں اس دل نو صاف کر لئیے. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جدوں یار دے سامنے جائیے نا وہ چہرے نہیں ویکھدا, وہ ساڈے دل ویکھدا ہے. عارفاں دے سلطان نے فرمایا سی نا دل کالے نالوں منہ کالا چنگا. جے کوئی اس نو جانے ہو منہ کالا پر دل اچھا ہوئے تاں دل یار پچھانے ہو. فرماتے ہیں تیرا چہرہ جویں دا بھی ہے دل صاف رکھ لے پھر تینوں محبوب پسند کر لے گا. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے ساڈے ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرمائے. اے نوجوان میرے نبی دے غلام انہاں دی جوانی اللہ تعالیٰ پاکیزہ رکھے اپنے محبوب دا صدقہ. جتنے بھی میرے نبی دے غلام بزرگ نوجوان بچے آئے ہو اللہ قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. آمین. وما علیہ